السلام علیکم، میں محمد فرحان چودھری، دے یوٹیوب چینل جام فزان ویڈیو پہلے سارے چینل ضرور سبسکرائب کر کے نئے والے مزار ویڈیو شروع اج گل کر سی رہا تے نئی ویڈیو نال تے نئے ولاگ نال میں آیا ودا دے مصاحب کول خادم کول دی گھن دے وندا پیا رون لوان باروں او چکے رہی پانی اون کھالے وچ تے اسا ہن میں بس ٹبا چاڑ تے والنی وی اسوں اوتھا کرنا کنے دیکھن وی اسوں تے میں کہ مصاحب جل ول تیری ورزش کرواواں تے چھرے نکلا کھڑے ماشاءاللہ ہن نکلدا پے اے ہلکا ہلکا اے نکلا کھڑے دھوپ دے لکھڑے ہلکی ہلکی ہلے تیز تے دھوپ کہنی پر ہلکی ہلکی کے مصاحب تے سردی ہے پہلے تو میں جلے نا سردی ہے ماشاءاللہ سال حال تک چاتی ودا تے ول ہن ماشاءاللہ نکلے دھوپ تھوڑی تے سہی کنا پہ ہلکا ہلکا تے تقریبا چار ہڑ تھے گئے سارے پاسے سورج کے نکلا اج پہلے ڈر نکلے گڑے تے اے ہے میرے مساد دی بستی اے حالی تے گھنتے میں پہ ساری بستی ہے او حالی پہلے سا ٹبے تے پجیا سے میں تے مساد میرا دیکھو اے ہن سارے ٹبے نال والے ایتھے کرواٹے تے اے ول اڈو رستہ پہلے اڈو ویندا بیا تے سونی ویس کنے دے وچ کیونکہ اڈو بہو اللہ پوندا بیا اینا مسات مسات میرا ہے وہ سب بندا تے ول ویسا کے ٹردا نا ہی وجہ کن ول شارٹ کٹ کرن دے پے کنے دے وچ این دے وچ مسات گپ ہے کھبے نے ہا زور لگ دے نا ڈیلیا جو کہ ہن مسات نہ رہے ڈیلیا ڈیلے چلے نے ختم جلے جلے تھی اس نے بڑے حال جڑے کرٹیا میں نہیں حال اڑے ہوئے حال مال نہ تیرے لگ سن تے حال تے نہ شو دے ڈیلا دی عمر دے گنی جالی اے تے چھوٹا نہیں نہ پیلو نہیں لگ دے دیکھو او جڑ جالی ہن او حال نظر دیکھنا انہاں دے پیلو لگ دے نے حال اے نالو کہاں ہے او سوانا ہے ہاں چلو یار ہاں پیلو پکیا نہیں تے آ چلو یار رل یار مساز میرا گانے آنے میں گانے نہیں آنے بار تے یہ ہے اسو دیکھو اے حالا اسو دی اسو اچھا تے اسو دی پھندنی اگر کھاونی ہوئے تو ساکو دیسا ہے اسو دی پھندنی وی اے پی ہوندی ہے سال آنے تا وی اے پی بڑھ دے مساز کی میں جلے خاص ہونا ہے انگلی چٹے سو بیٹھے ہاں اسو دی ہاں اے پھولا اے حالی ہے تو اگر دکھاؤں جا اے حالی اسو دی پھندنی اے حالی تے دیکھو کھاون دا بڑا مزہ آندا اسا فی الحال پہنچ گئے سے بھائی ٹبے دے وٹ تے ایتھے وین تے نا ای موڑنے تے اوہی وینے اسا بیکنے دیکھن پر گئی دے سک دے ودیاں گئی وی گئی چک دے ودیاں ہاں جی کیا حال ہے تبے سے ٹھیک ہے مال چکے دا ودی چلا چلا موبائل تے کال اون بیگ میں ساتھ میرے دی تے کال سن گئے اور خوب دے میں ہاں مال تو واقعی ٹھوکی تو کنے گئی ہاں کل جناب اسا پوجیا سے ٹبے تو کراس کرا سے ہن اگے سر زمین ہے جتھا کر سارے زمین ہے یعنی کنے کیو تھا کہ تو دیکھو کنے کے ہے کنے دیکھو ہن سارے کھو تے کنے کنے سارے ہر پاسو سر سبز ہے تے مساد میرا میں حالی سفر کرن دے پیسے جاری ہے سفر تے تے مساد میرا شدا میں تھکیا ویسا کہ ٹر ٹر تے اے نا مساد ہاں بس اللہ سی صحت دے ہر بندے کو ہاں تلے کھوبے نند والا زور لگ دے کھالا بھی سنا تھے ابھی تو دیکھو یہ بھی کنے نال پروں ٹبے دے وٹے یہ ہلی کنے کے ساری تے بھئی کنے اگا میری یہ ہے میرے ماموں دی تے اگلی جے اسی نہ اوہ سی میری ہلی میں ساتھ میری کنے دے تے کنے دیکھن بعد بعد کل جناب میں نا تیاری کر دوں پہ دکان اپنی دے تے سامان شمان جت بنا رہے تے سامان تے اج تک بھئی گل سی میں ہن نا موسم پہلا ٹائم موسم دے تے فلور ملے جو پیکنگ کرے سان گھنٹے دی تے سیکنڈ ٹائم ہو جائے سان گاؤں میں تے دو گھنٹے تر گھنٹے چل جائے فلور ملتے صحیح ہو ہن ان شاء اللہ اس تے کر ڈیپٹی ڈے سن دے بعد اتے کر ہن مہینے تے سن کو ہر دے تنخواہ تے تے پہلا ٹائم اوتھا دے سن سیکنڈ ٹائم تے دعا کرے کامیاب دی ہو تے اگر پہلے اوتھا بڑا ہے نا تے پتہ بٹھی سموسے والی اوتھا وال تے چوار پڑے سن کے سموسے پڑے سن جے کوئی پڑے سن سسٹم پڑے سن کلا حال میں تے دکان تے دے جناب میں ودا ہی ٹائم اپ دے گھر کولو تے ایتھا میرا سودر پان لئی ودا میں ایتھا کر میں انہوں انجوائے کرنے یعنی گپ شپ لینے انہوں نے بات تو کہ ایسے میں فلور ملے چل تک میں کہنے گیا تو کل میں ایسے میں فلور ملے جویسا او تو کہنے کہ حال تک فون کہنے آیا فون آئی کہنے آیا یعنی کہ اتھا گئے ودا تنالی تک او کوڑا جاون دانے جاون یعنی کہ تے اتھو جویں آیا سن وال فون کرے سن فون کرتے والا سب ایسو پیکنگ کرے سو اے سودر ملے ودا پان لئی انجا دے جوان محل بڑے ودا گانے شانے سنتا ودا تے بیا کے بدے پانی لائی ودا دیکھو سوتر کیا حال ہے تب ایسے ایسے ٹھیک ہے پہلے گانے بند کرتے ہیں کیونکہ میں کافی رہنے لگ گئی سی میرا سوتر شکیر صاحب کیا حال ہے سر ٹھیک
تب بس ٹھیک ہے خوش رہنا بھائی ٹھیک کے ماحول کے میں ماحول ٹھیک ہے سردی ہے سردی کو لگدی بھی ہے رکھا کہن دے کپڑے سارے میں سینے کپڑے سینے اول پانی جلائی ودی ول تک سردی لگنی تو دا ویلا ہوے تک سردی نہیں لگدی ویلا کی نہیں میں کام کار بتا میں ہن ویسا دکان تے تو ملو جنے تو تا ویلا ہی بس پانی لا تے لا ول پانی سکھا کم ہے اچھا سردی نہیں سیرا ٹھیک ہے اج بدل کے پڑے کنے اج دیکھو اے بدل ہے کھڑے وے او تو سارا بدل تے تھوڑا تھوڑا نکلے انجا تے دیکھو اے جتا کرے انجا تے تے ہن ਇੱਥੇ ਗਏ ਭਲਾ ਬਦਲ ਆ ਗਏ ਅਤੇ ਕੰਮ ਖਰਾਬ ਜਾਣਾ ਦੇਖੋ ਬਾਰਿਸ਼ ਨਾ ਹੋਵੇ ਕਿਵੇਂ ਇਵੇਂ ਇਵੇਂ ਮੈਂ ਕਿਵੇਂ ਆ ਰਹੀ ਇਵੇਂ ਅਤੇ ਇਹ ਸਾਡੇ ਗਾਉਂ ਦਾ ਵਿਜ਼ਿਟ ਤਾਂ ਕਰੋ ਇਹਨੂੰ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਦੇਖੋ ਹਰਿਆਲੀ ਚੈੱਕ ਕਰੋ ਸਰ ਸਬਜ਼ਾ ਅਤੇ ਇੱਥੇ ਮਸਜਿਦ ਬੜੇ ਸੁੱਕ ਇਨ ਸ਼ਾਲਾ ਪਤਾ ਨਹੀਂ ਬੜੇ ਸੁੱਕ ਕਹਿੰਦਾ ਆਈਆ ਸਾਗ ਪਤਾ ਕਿ ਨਹੀਂ ਬੜੇ ਸੁੱਕ ਕਹਿੰਦਾ ਇਹ ਸਿੱਲਾਂ ਸ਼ਿਲਾਂ ਦਾ ਆਇਆ ਮੈਂ ਤਾਂ ਕਿਸੇ ਪਹਿਲਾਂ ਦੱਸਿਆ ਮੈਂ ਤਾਂ ਅੱਗੋਂ ਦੱਸਿਆ ਅਤੇ ਹੁਣ ਇਹ ਦੇਖੋ ਇੱਥੇ ਸਿੱਲਾਂ ਦੇ ਆਏ ਪੈਣ ਅਤੇ ਇੱਥੇ ਅਗਰ ਮਸਜਿਦ ਬਣਨੀ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿੱਦਾਂ ਬੜੇ ਸੁੱਕ ਕਿੱਦਾਂ ਬੜੇ ਸੁੱਕ اگلے سال سوچ سوچ کے انکار کر دے اگلے سال بڑے تے تھینک رہی چھوڑی ویڈیو اینڈ اگر ساری ویڈیو اچھی لگے سارے چینل ضرور سبسکرائب کرنا ہے ول میں انشاءاللہ اللہ حافظ بائے بائے